یوسف علیہ السلام نوں نو حصے سوہنے رب نے عطا کیتا۔ ہاں جی۔ اک حصہ اس نوں پوری کائنات۔ یوسف علیہ السلام دریائے نیل تے نہاؤن گیا نا، نہاؤن جیلے تے دریائے نیل عاشق ہو گیا۔ نہا کے باہر نکلے نا، پیغمبر ہو گیا۔ تے عاشق ہو گیا، دریائے نیل مگر ٹر پیا۔ جیلے مگر ٹریا نا تے پچھے ایہہ کھڑکا پانی دا سن کے تے یوسف علیہ السلام نے پچھا پرت کے ویکھیا کہ بیلیا کھلو جا۔ پچھے ہی۔ بیلیا کھلو جا۔ میرا تیرا وعدہ۔ ہاں جی۔ تینوں فیر ملاں گا یار، توں جا اپنی جگہ۔ دریائے نیل واپس آ۔ اوہ واپس ہو۔ کیا بات ہے بابا جی۔ 500 سال ہو گیا، دریائے نیل اپنی جگہ دے اُتے۔ ہائے ہائے ہائے۔ تے یوسف علیہ السلام دنیا توں حق ہو گیا۔ حق ہون لگے نوں وعدہ یاد آ گیا، میں دریائے نیل نال وعدہ کیتا ہے، تینوں فیر ملن آواں گا۔ ہاں جی۔ اوہ وعدہ پورا کرن واسطے آپدی اولاد نوں آکھیا، مینوں دریائے نیل نوں دینا۔ ہائے ہائے ہائے۔ اولاد نے جیلے چکیا نا منجا، تے دریائے نیل اپنی حدود چھڈ کے اگوں دی، اگوں دی۔ پچھاں ہٹنا شروع ہو گیا۔ اچھا، پچھاں نوں۔ پچھاں نوں۔ ہاں جی۔ جگہ نہیں دینی سی نا بھئی ایتھے۔ جیہڑی دریائے نیل دی دھنی سی نا وچ گھر۔ ہاں جی۔ یوسف علیہ السلام نوں اوتھے قبر جیلے بنائی تے ایویں جیویں کتے پانی وگیا ہی نہیں کدی۔ ہائے ہائے۔ یوسف علیہ السلام نوں دریائے نیل دے اندر دفن کر دتا گیا، پردہ کر دتا گیا۔ جیلے ہٹ کے پچھاں کنڈے تے آئے نا تے دریائے نیل اینی خوشی چ وگیا کہ تربت دکھنوں بند ہو گئی۔ ہاں، وگے نہیں۔ بھئی میرے گھر پہ۔ 550 سال دریائے نیل اتوں وی وگیا یوسف علیہ السلام دی۔ تے خلافت آ گئی موسیٰ کلیم اللہ دی۔ ہاں، پیارے نبی، لاڈلے نبی دی۔ کیا۔ جیہڑا روز گفتگو کردا سی، سوہنے کلام گلاں کردا سی جیویں آپاں کردے۔ ہاں جی۔ موسیٰ کلیم اللہ دی جیلے خلافت آ گئی، حکومت آ گئی تے آواز آیا کرے، اے رب دے پیارے نبی موسیٰ کلیم اللہ، مینوں کڈھ لا، میں دریائے نیل چ تنگ ہاں۔ تھک گیا۔ اک دن آواز آئی، دوسرے دن آواز آئی، رب نال جا کے گفتگو کیتی، اللہ میاں مینوں آواز آؤندی آ۔ ہاں جی۔ اللہ دی ذات کبریا نے آکھیا، اے میرے پیارے نبی موسیٰ کلیم اللہ، اعلان کر دے، دیہاتاں چ، شہراں دے وچ اعلان کر دے، جیہڑا یوسف علیہ السلام دی تربت دسے گا، اوہنوں منہوں منگیا انعام دتا جائے گا۔ ماشاءاللہ۔ موسیٰ کلیم اللہ آکھدے نیں، اللہ میاں توں کیوں نہیں مینوں دس دیندا؟ صحیح۔ اللہ دی ذات کبریا نے آکھیا، تینوں جیہڑی میں گل آکھی ہے نا، اے پیارے نبی موسیٰ کلیم اللہ، توں اوویں کر۔ ہاں جی۔ موسیٰ کلیم اللہ نے ڈھنڈورا پھرایا۔ کی پھرایا؟ ڈھنڈورا۔ ڈھنڈورا پھرایا کہ جیہڑا یوسف علیہ السلام دی تربت دسے گا، منہوں منگیا انعام دتا جائے گا۔ واہ واہ۔ اک مائی آئی، جیہدی 550 سال عمر سی۔ کیا بات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوہ مائی نے آکھیا، اے رب دے پیارے نبی موسیٰ کلیم اللہ، مینوں یوسف علیہ السلام دی تربت دا پتہ۔ ماشاءاللہ۔ واہ واہ۔ وسیلہ بنن لگا نا ہن۔ وسیلہ۔ تے سرکار موسیٰ کلیم اللہ آکھدے نیں، مائی تینوں اینی جائیداد دتی جائے گی، تیری عمر توں زیادہ دتی جائے گی۔ سانوں توں تل دس۔ مائی آکھدی ہے، موسیٰ کلیم اللہ، پیارے نبی، مینوں دولت دی کوئی بھکھ نہیں۔ جدوں میں بھکھی ہونی آں نا، میں یوسف علیہ السلام دی جا کے دریائے نیل تے جا کے کندھے لے اوہدے لئی دعا کرنی ہے۔ اے رب دے پیارے نبی یوسف علیہ السلام، توں خزانیاں دا مالک ہو گزریا، میں بھکھی بیٹھی آں۔ ہاں۔ تے میرے گھر آن توں پہلوں سارے بھانڈے بھر جاندے نیں دولتاں نال۔ واہ جی۔ مینوں تیری دولت دی کوئی بھکھ نہیں، مینوں ایہہ شرط ہے میری موسیٰ کلیم اللہ، جس جنت چ توں ہوویں، اوسے جنت چ میں وی۔ ماشاءاللہ۔ تے دوسری شرط ایہہ کہ دعا کر میں جوان ہو جاواں۔ ہاں ہاں، ایہہ شرط صحیح ہے۔ رب دے نبی نے آکھیا، اے مائی، ایہہ کم تے میں کر سکدا۔ ہاں جی۔ جیہڑا جنت دا، اوہ نہیں میں کر سکدا۔ ٹھیک اے۔ اوہ میرے وس وچ نہیں۔ واہ بابا جی۔ تے اوہنے آکھیا، جا لبھ لے فیر، میں نہیں دسدی۔ جیہڑا میرے وس وچ اے۔ واہ جی واہ۔ نہیں دسدی میں، جا لبھ لے۔ ہاں۔ اوہ مائی رس کے ٹر پئی۔ اللہ دی ذات کبریا نے اوسے ویلے اپنا مطلب پیغام گھلایا رب دے جبریل دے ہتھ کہ جا موسیٰ کلیم اللہ نوں آکھ، دینا تے سارا کجھ میں آں، توں مفت دی شاباشی نہیں لے سکدا۔ واہ، واہ، واہ۔ کرن والا میں بیٹھا۔ ایہہ وسیلے میرے مالک نے بنائے آ۔ ہاں، بے شک۔ تے بیلیو، ایہہ گل اے۔ تسی ایہہ سوچو، جیہڑا بندہ کم کردا نا، ہاں جی، اوہدی ڈیوٹی لگی۔ ہاں جی۔ کیا بات۔ سلام پیش کردے۔ ہاں۔ زندہ باد، زندہ باد۔ چار لگا دیں تک۔